بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين يا إياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم الله الرحمن الرحيم الهي ذکر پاک قبول فرما دیر سارے جمع آمین سارے آقو مالک جتنا ذکر چ حاضر ہیں گناہ معاف فرما جتنا بے اولاد ہیں جتا بیمار ہیں بے اولاد ہیں تے کو شہید دا واسطے ہی جے کو مسلمانا ہک نہیں ہے ترائے دفعہ کٹھائے جتنا مومن بے اولاد ہیں ماتمی نمازی حیام آلے پتر عطا فرما جتنا عزادار بیمار ہیں جتے بیمار ہیں امام سجاد دی بیماری دے صدقے صحت علی زندگی عطا فرما جتنا بزرگ نوجوان حاضر ہیں مجلس وچ ان ذکر دے صدقے کربلا شام دی زواری نصیب فرما کریم اللہ بانی مجلس سارے بزرگ کو خزانہ غیب وچ رزق وسیع عطا فرما انہاں دے بچوں دی زندگی دراز فرما میرے تو پہلے مظلوم امام حسین دے جتنا ذاکرین پڑھ گئے انہاں دی نوکری میرے تو بعد جنہاں پڑھنا ہے انہاں دی نوکری میں حقیر دی نوکری اپنی دربار وچ قبول فرما مالک جتنا عددار بے گناہ قید چن تے کوں اون قیدن دا واسطہ دینا جن دے ہاتھ قبر وچ پابند ہیں جتنا مومن عزادار بے گناہ قید چن رہا فرما ساڑھے وارث سے امام دا جل ظہور فرما مولا دی زیارت دے قابل بڑا مولا دے نوکران شمار فرما پھار سکدے ہو تا دعاوان دی قبولیت واسطے باواز بلندتر صلوات پڑھو اللہم پھر بھی بیماران دی صحت یابی واسطے صلوات چپڑو اللہم اگر محسوس نہ کرو تا امام زمانہ دی آمد و سلامتی واسطے صلوات پڑھو اللہم صلی اللہ محمد و آل نعرہ تکبیر دیر سارے جمع ہو جس کا کھاؤ اس کا گاؤ سب لو نعرہ تکبیر نعرہ رسالت توڑ تک جواب آوے نعرہ رسالت نعرہ حیدری جی میں میرے مولا دا نام بلند بواز بلند نام چاہو حیدری جیو پہ یہ مولا دا نا تہے جو حال تک زندگی ہے جتنا آل محمد دا توڑے دلان اچ مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو اللہم اجازت أعوذ بالله من الشيطان اللعين الرجيم
بسم الله الرحمن الرحيم يا علي تو ہی تو بڑا امام مومن تے منافق دی پہچان الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشمار الصلاه والسلام على من كان نبيا وادم بين الماء والتين الصلوات صلى الله سيد سكلا مشرقاں وال مغرباں جد لسان وال حسین ابل قاسم محمد صلوات سامنے والے اندر والے تو پڑھ دین صلوات جیویں تساں سب پڑھ دیں 14 دے اوتے صلوات خود خدا ہی پڑھ دیں ثواب سمجھ کے بواز بلند تر صلوات پڑھو اللہم في يوم الخندق أفضل من عبادة سكلاين وأولد سبتاين الحسن والحسين نار حیدری الصلاه والسلام على مخدومات المحروم آن میرا سبیا سیادت نساء العالمین میری سین دی عظمت صلوات سیدا دے تیڈی لٹ دے وچ شامل ہے پس دے رہو پانی روان آلےو میں اپنے وقت وچ بابا تھوڑا جیاں 40 سال رات روان آلے دے دکھ پڑدا تھکے نیوے تاں بغیرت دا دربار اے چاچا جی بغیرت دا سجاد تو کو لٹن والا کوئی ہک ملک دا نہیں
لوٹ دی قیمت لسا ہے کر کے رون والے قیمت دا نا اے بابا امام دے اکھاں چ رت جاری تھئی اد سجاد روندا کیوں اے بادشاہ حسین دا مہاری پتر کمینے دے لے کے آکھا کیا سیادا دا مدے پیو دا سر مدی مادا برکا مدے ویر اکبر دا سینا امام آکھا کیا اے پکیا لے او اثروں دے کیوں ہیں سیادہ دے مدی پیوا کیا میں کوا باز کر سکنا میری چھوٹی بہن سارے رلو نیاز حسین زندگی دا کوئی پتہ نہیں روحانیت دسیں دیے جو چودہ موجود ہے اے آدھے سجاد تیجا قیدہ ریان وطن تے والوان بابا جی امام دی رات ودی آدھے سجاد قیدی دی قید چھٹے او خوش تھی نائے تون رات کیوں رونے امام آکھا کیا ہے سیادہ دے میڈی قید چھٹے شام مبارک کائنات دے اجڑے باس پوسر میں دے وسن دی عمر ویہا گئی بابا جی جوان او کھروں دے درجات بلان اوین باوے ران دے اوپر دے اوین رو پوے تا چالی چالی سار رات رون دے امام آخا کیا ہے گرد و نوالے او اثر رون دے کیوں ہے سیادہ دے میں دے چکار کھا پاوار کیا ہے در پار جیان بھی ماں میری چھوٹی بہن سکینہ کو زندان دی گرمی جڑے روندے بیٹھے ہو شالا دواری نصیب ہوئے ذکر اچ منت نہیں ہوندی پھوڑی وچھ دی واسطے بابا عزادار کٹھے تھی کے اوکو رو گھنو جیندے بھینی کو رو مڑ کہے نہیں دیتا پردے دے اندروں یقین ان شام دی کہہ دینا ہی بیٹھی آدھے سجاد ہی واسکے رونے میں کنجوس ہی نہ کرے نہ ہاں جا اپنی آپ کی نڑی وی سیادہ دے ہی تو وڈا ڈوک آدھے کیلا ڈوک پیا روئے دے ہی سیادہ دے کس مات میں پرتے سیدھی میدے چھٹن دا جو مول پوندا بھلا اے ارما دیگال ایا میڈا اکبر جیندا بس دے رہو تواڈے دیاں دے پردے ہوویں
مضمون سارے دا وقت ہی نہیں گلدستہ بڑھا کے تواری جھولی چھپاما پاوے دا میں حکم بھئی حاضری واجب بھئی قریب تمہیں پہلا لال پیا آدھا امام فرمائے کیوں سڑھئی اے آدھے حسین دا پتر تخت سنبھال جگیرہ سنبھال ریت سنبھال میڈا ہک معمولی کم کم جتنا تیرے اوتے میری شام دی قیدن سین مہر لئیے ہاں جامنی نہ کہیں ذاکر دا کمال نہیں اے علی دی مہر ہوندی بابا جی آدھے معمولی کم کار امام او ہوندہ ہے جڑا گزرا ہویا وقت جاندہ ہو آمان اللہ وقت دلان دے رات جاندے نا امام کو پتہ بابا اگر امام نہ پوچھے نا تو آپ کو ساکھ پتہ کی میں لگیا مولا فرمائنے نا کمینہ میں امیر المومنین دا پوترا میں دے چاچا حسن امیر ہے اساں کنات دے مالک ہیں تو آدھے تاخت ریت جگیرہ جتھا وہاں ساڑیاں جگیرہ ہیں تو کام داس اگر تیرے دل چھوٹے جیرے دل وڈی ساری حسین دی قبر ہے تہاں جاسی آدھے حسین دا پت میڈا ایو کام میں باب دا خون معاف کا وس دے رہو کہیں کمینے دے محتاج نہ تھی باب دا خون معاف کر سیدہ دے کمینہ سستا سمجھے بیا میں باب دے خون دا کلہ بھائیوال نہیں میڈے باب دے خون دے ڈھیر بھائیوال ہے کون کون بابا جی سیدہ دے پہلا اللہ بیتی پتر بے ونجو میڈے بھی اوے بھتی جا بیتی ونجڑی تا لگا مانج مجلس خراب نکا پہلا اللہ دوجا ایک لاکھ چوی ہزار نبی چکیاں پی کے پالانا لی ماں بابا امام فرمینن میڈا ڈاڈا علی میڈا چاچا حسن اتھائی چپ کر گئے رات روانا آدھے سجاد کیوں نے ڈسینا سیاد آدھے کمینہ کیا ڈسا چھیمی وقت وحد والک اوہے جے کو گھار رہے چھو ٹوڑن دا ڈار نہیں آندا تین نو نو میل بزاریں ٹو رہی ہے بس دے رہو کہیں کمینے دے محتاج نہ تھی یادِ وطن تے والوان کہہ دریا سیدہ دے کیڑا وطن آدھے مدینہ نہیں سیدہ دے مدینہ مدینہ عالم دے اگر میڈا وطن مدینہ ہوندہ میڈا بابا چپ کر کے دینگر ویلے جندرے نہ مرے نجاف والوان سیدہ دے میڈا ڈاڈا علی کربلا والوائیں سیدہ دے میڈا ویر اکبر سجاد تیڑا کیڑا وطنے بزرگ روندے بیٹھے جوانوں تسان ہائے کر چھڑائے کیڑا وطنے حسین دی پاک دا وارث فرمائے میڈا او وطنے جتنا بدماشاں دی بھیڑ ہوئے تے میڈی پھپی وطی آدھی ہوئے چادر دے او میڈے پارے دار دا نا آباس جیو پہے کہیں کمینے جوانی مارو بھئی وارے بدرگان دا سایت وارے سران دے کہیں مدین بابا جی دعا میں کو مل گئی دکھ میں پردہ کھنا ہون میں سارے مجمع تے سوال کرنا میں امام حسین دا چھوٹا جڑا ذاکرہ یزید کمینے نال گل بات کرنے پکے آلے ہو گرد نوالے ہو میں دے دا پیان ہر پاس سے دا مجمع آیا ہوئے بابا ترہ گھنٹے لگے
کتنا ان لفظ دی قدر کریں قدر نہ کیتو تو جتنا میں سفر کرنے میڈا ہاں دکسی میں مرکز دے لوگاں جی مجمع اکڑا پڑھدا کتنا لگیں ترائے گھنٹے لفظ سن کے رومن والا ترائے گھنٹہ بعد مولا ولین علی دی دھی یوں اے کھڑی ہے الحمدللہ الحمدللہ سوائے گام شبیر دا دنیا دا کوئی گام نہ دیکھے علی دی دھی بابا جی اوئے کھڑی ہے کے بنیے اماں کمینا دے قیدر یائن وطن تے والوان بی بی آدھے تے کیڑا جواب دیتا ہے اما میرے ذمہ کوئی سوالان دے جواب تا نہیں میں تے تیرے اٹھان دا مہاریا اور سارے بندے لفظ دی قدر کرائے سجاد میں جواب دے بنے ہاں ماں بی بی آدھے میں جواب دے بنے نا سمجھ میرے براد قاتل کو آگ میری پھپھی پہ پوچھ دیئے تیری شام اچ پتھر مک گئے الحمدللہ الحمدللہ کیا تیری شام دا زندان تھک پہ بی بی آدھے اپنی ہار مان گئے ساڑی جیت مان گئے جیتے ہوں دے کچھ مطالبے ہونے میرے مطالبے مننے اما میں آدھے میں نے تھک پونا میں کو لکھوا چھو بی بی آدھے کی میں لکھسیں نہ کلہ میں نہ سیئے نہ کاغذ بزرگ پڑھ دے ہونے کلہم دی جا انگل شہادت بڑھئیے پانی روانا لے او سیئی دی جا غیرت سمندر دی رات کاغذ دی جا پھٹی ہویا با بنا کے آدھے اممہ لکھوا بی بی آدھے پہلے لکھ میں بھرا گروسا مکانیاں تے پاہ بندی نہ ہوئے تھک نہیں تھک نہیں جی میں تیرے اتے آتا ہے اتنا ہے چکر میں وین چکر آن بشیر مہاری اماں میں تیرا امام پترا بشیر دنا بی بی آدھے پہلی پیشی ہے نا جنہاں میری دربار تیرے چھنکاو ادا کریں دا جس ٹائم کو پتہ لگے جو حسین دی بھین بی بی آدھے میرا لال میڈے آلے پاسے کانڈ کر کے آکے اس مر گئی ہوں میں آہ بھرا دے قاتلے دے دربار چنائی ہوں بشیر مہاری شہداؤں دے سار ترائے مامال لٹ کر بلا دی میڈے بھرا دے سار باسمہ بی بی آدھے بھی آئیں بیٹی ہیں نہیں لفظ سن کے رومن آلے ہر کہیں کل گئے اوم آکول نہیں گیا بابا جڑی تھوپتے رون دیئے سمجھ گئے ہو یا ان چاکاں جیندہ ہک پتر کربلا دی زینہ تھی دھی شام دی زینہ تھی کیوں نہیں گیا پھوپی کو لاغڑے اماں لکھا ہے ہر کہیں کھول گئے اماں اوم آکول نہ گیا جڑی دھوپتے رون دی کیوں نہیں گیا اماں میں کیوں ہے وہاں کہ ماں کھول پوچھا جو تیرے سار تو چادر کہیں لہیے بی بی آدھیا میں تیرے نال جل دیا پھوپی بطری جا ٹور پہن کانڈ پچھوا کھڑیے باوا کانڈ پچھوا کے میری سین حکل ماری ہو میری پیاری بھر جائی پچھانڈے بیمارے رات کھڑا روندہی مطا مار بنجے ساری مجلس اپنی مردی دی سنی بھی دو لاز مردی دی نہ سنے دل لے جا چڑے میں جو قبر تک رومن دا سمان نہیں لٹ لکھوا آو میرا بھی لٹ لکھوا بی بی آدھے میں زیادی لٹ نہ لکھویں دی میرے دو نشانیاں لکھ کیڑیاں نشانیاں بی بی آدھے بھین دے دور لکھ
بھرا دا چولا سونی قدر بیٹا کرنے سونی قدر بیٹا کرنے بھائی گلفام آگا ہے اچھا ٹھیک ٹھیک میں بین دے قریبا ماں بین دے دور بھرا دا چولا باسما لکیز گئن بی بی آدھے ای وان کیا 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 دربار وچ امام ہے فرشتہ ڈٹی ایک کمینے دی نگاہ پہ سجاد ہر شے دیساں میں سنے تیرے بابے نال تیری پھپھی دی زیادہ محبت ہے میں تیرے بابے دا سر دا معجزہ منگدا تیرے بابے دا سر رکھساں صندوق وچ صندوق کلے ساں تالا کمرے چ رکھساں کمرے کو تالا لینا ون پھپھی کو آگ بھرا کو سڈے سر گیا دیساں ورنہ نہیں رات رون والا جوانی مانے پانی بیٹھا رونا ہے شالا دنیا دا کوئی غم نہ دیکھے یہ ماں دا سایا نصیب ہوئے بابا جی آ کھڑے رات رون والا ماں روندا کھڑے بی بی دے کیوں رونا ہے اما ہر شے دینے تے معجزہ منگ دے کیڑا میرے بابے دا سر صندوق رکھ سی تالا لین دے کمرے چ رکھ سی کمرے کو تالا لے سی تسا سڈے سو سارا آیا دیسی ورنہ نہیں بی بی آدھیا نہیں سنجاتا تا نانے دی عمر سجاد رات روک اے سارا دے نا میں مدینے تک لگی ونیا ہی دی شام پیچھو ٹر دی آسی بی آئی کو آگ جلے آسا آئے آسے اعلان کرایا آسے ہوں والے ہر بندہ کٹھا تے ہونی اعلان کراوے پتہ لگے جو بھین سڈا کیویں ہے میرا گیا کیویں ہے اعلان ہو گئے آخری لفظ دوائیں سپاہی سار چاہیان مستوراں دا ٹولا سامنے آئے ایک ضعیف عورت اگو ہاتھ کھڑے آدھے پتر سپاہی کیندا سارے آدھے حسین دا آدھے منت لا سار دینے سپاہی آدھے کوئی زامن آدھے زامن پوچھ دیں تا یہ حسین زامن یہ میں سارے بھائی گلفام سجدیاں زلفاں کھبے دیاں سجے ہاؤٹ زخمی پیشانی زخمی آبرو کٹے ہوئے اذا تالیو داڑی چلی اکبر دا خون ضعیف عورت سر تے بوسا دے کے آدھی مدینے والا حسین تو ہے سیدہ دے مائیں آدھی مولا شام کتنا بھیڑا گھن ہے تھکا نے بیٹھا تھا سیدہ دے میڈیا ترائے بھیڑی آدھے مولا جا مناسب نہیں جو میں نہ پوچھا دسا سکدے کیڑیا بھیڑیاں سیدہ دے ایک میری بے اولاد بھیڑ سمجھ گئے دوجی میرے جرنیل عباس دی بھیڑ تریجی میرے ونڈے دی بھیڑ آدھے مولا شام کیندی قبر بننی ہے سید آدھے میڈے ونڈے دی بھین دی ضعیف عورت دے کیا دی مولا بے اولاد سڈی ونجے نہ ونجے تیری مرضی تیرے جرنیل دی بھین سڈی ونجے نہ ونجے تیری مرضی آدھے جیندی قبر شام بننی ہے آدھے او بھیڑ سڈیے ضرور لگا ونجے دشمن دے شاعر چوں وڈا دعوا کیتی بیٹھی سیدا دے مکان دیا چھت تے چڑھ ونجے پچھلے دا دیکھو پچھلے دا دیکھو الحمدللہ بابا جی ٹھیک ہے یار انہوں سپاہیاں سار منگیا ہے
منگیا ہے منگیا اونوں میں نے رات رو والا لئی ماں پھپھی تو اجازت منگ بی بی آدی اکین ہوئے میں آدھے دربار ہوئے میں بی بی آدی اکیوں ہوئے میں سیادہ دے امم مد بابے دا مرد پائے میں دشمن کمی میں کرسیاں دے پھرا سین اساں دوے پیو پتر مٹی تے اجوان جڑے ول بابا سی میں کڑیاں ال ہاتھ جا تے اٹھ جا اگے ایک منزل ودا میرا امام باو جی دربار ہے انہا سار کو صندوق رکھ تالا لائے کمرے چ رکھنے وانج سجاد پھپھی کو آگ سدے او جڑے بھیڑی دے بھرا بیٹھے میرا امام آپ کھڑا ہے بی بی آدھی سدے اماں بے شک سال لیکن میں کو دربار ونجانے بی بی آدھی کیوں ہے میں تیرے بابا پائی نہیں ہے ونے اگے اماں جڑے ویلے میرا بابا سی میں بابا نال لگا سا او جڑے دا تالے روندے بیٹھے او میری سینا پل ماری ہے اماں فلا میرے بکرے کڑے کھڑی جڑے ویلے دربار پہنچ ونجے میں کوڑے سے میں بھیرا سدے پا مات بھی او پھرا ڈٹا یا دیا میری دھی پہنچ گئے نہیں میری سین باندھی باندھی زمین تے بائے گئی ہے کئے ویلے سجے دے دیئے کئے ویلے کبے پھرا دیئے کیا بیٹی گلین دیئے آدھی امم میری بھائی وال کن گئی ہے ایک بیڑ کو آنکھ میں دیوال کھولے سارے چو مٹی رلاوے میں پھرا کو سدے لیا ایک وال کھولے بھائی بٹی رلائیے میری سین تلیاں ٹھے کے اٹھئے دربار دمو کر کے آدھئے پیکے والی ونیا آتھارا بھی روانی بیرا بھی بھی آنیا وین اتنا بلند کر جڑی شام وچ وہی راضی بنی بسم اللہ بابا جی آخری وین ہن سارا تے میرا سوال بھائی گلفام میں کو روندے اکھی نال جواب دیو بھین جو سڈا ہے میرا گیا ہے بابا حسین تالا ٹٹا ہے میرے امام دا سار بھین والے پاسے ٹر پئے جڑے دے بابا تو نے قیدیاں بھگی دی جلیاں میں تیدا قیدی پوترے میں نے امام دا سار رکھے دیوے شام دیا ہوتا مکانا دیا چھتا دے کھڑیاں چادرہ لہائیں اشارہ کر گیا دیاں گینوے میں بیڑن تے بیٹھی آئی سیادہ دے میں تو بے دے ہاتھ آگا دے میں قیدی دے دو کھڑا پڑھ دا میں نے امام دا سار رکھ پائے کرے سے ماتم جنہ ماتم کرنا انہوں نے ہاتھ روچ گئے ہیں تیرے تے ہاتھ آگا دے چلا رکھا نہیں بابا موڑا ہے پکے آلے ہو چلا موڑا نہیں جھکا ہے
میں آپ بھی ماتمیاں چھڑا جھکا نہیں بابا بو سئی سجاد داڑی تے بوسا دے کے فرمینن بڑھڑا تھی گیا ہے آدھے بابا تو آدھی تمنتے سفائے تیئی سیادہ دے مسلمان میدے سامرے میدے اکبر کمارانی پیو دے کے آدھے بابا امام انصاف تو سجا کرو تیدے سامرے پتر کمارانی میدے سامرے پھیڑ کماریانے دیا شام قریب بھالا کے میدی بھیڑ بیڈا جکو چھوڑ ونیا جا مجلس ہو گئی ماتم کر چھوڑے جا سینہ نہ دکھی میری دعائی میڈا اللہ جیڑا ماتمی ماتم کرے اسے سال شام دی کربلا دی دواری نصیب فرما میں آپ ہی ماتمیاں حسین آدھے سجاد یو دکھے آدھے نہیں بابائی تو بڑا دکھ کیڑا دکھ روئے نہیں سجاد امام پیو دنے کیا دے بابا کیا دسا مار پال تو کھلتے شام پوری میری بھائر پوش میر مارے دا رید دا جلدی آئی بازار بیویت پوچھ رکھا